رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل او مسلمانوں جویں سورج دی روشنی لازم ہے چاند دی چاندنی لازم ہے برف دی ٹھنڈک لازم ہے اللہ دا قرآن آندا ہے صحابہ دے دل اندر تقوی لازم ہے او الزمہم للتقوی او مسلمانوں صحابہ تے او ہستیاں نے او پاک باز لوگ نے مسلمانوں جنہاں دے متعلق اللہ دا قرآن آندا ہے اولا الذي امتحن الله قلوبهم للتقوى ومسلمانوں صحابہ تے او پاک باز ہسیاں نے اللہ دا قران آندا ہے وزینہ فی قلوبکم میرے نبی دے جان سارا دے سینے اندر ایمان آ کے ایمان نو چار چند لگ گئے نہیں او مسلمانوں اللہ دا قران فان امنو بمثل ما آمنتم به فقد اهتدوا سید عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے عرش والے رحمان نے ساری کائنات دے دل اندر چانکیا سارے انسان دے دل اندر چانکیا سب تو بہترین دل نبیاں دے سردار دا پایا اس واسطے نبیاں دے سردار نو عرش والے رحمان نے سر تاج رسول بنا دیتا دوبارہ پھر عرش والے رحمان نے مسلمانوں لوگاں دے دل اندر چانکیا سب تو بہترین دل نبیاں دے جان سارا دا پایا اس واسطے نبیاں دے جان سارا نو نبیاں دے سردار نبیاں دے مسلمانوں صحابہ دے دل نو بہتر پایا اس واسطے انہاں نو نبیاں دے جان سار دا ساتھی تے دوست بنا دیتا میں نو کر پاک صحاب دا کر ذکر انہاں دا گلے گلے میں نو کر پاک صحاب دا کر ذکر انہاں دا گلے گلے ابو بکر عمر عثمان خیدر نال شیر خدا ہے علی علی اے نغمے ساڈے دس دے نے اے نغمے او پکے بڑے دے روشن ضمیرو اے نغمے ساڈے دس دے نے اصحاب دلا وچ وس دے نے او جو منکر سن کے نس دے نے او نارا لگا دے او گلی گلی آخری بات سارے صحابہ وچ دے مسلمانو اسی صحابہ نال وی پیار کرن والے اسی اہل بیت نال وی پیار کرن والے او مسلمانو اسی پنج تن صرف نال پیار نہیں کردے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے او سینتی اولاداں سن مسلمانوں اسی سارے نال پیار کرن والے 18 بیٹے 19 بیٹیاں مسلمانوں سارے اہل بیت حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے مسلمانوں 12 بیٹے 5 بیٹا سارے اہل بیت اندر شامل حسین رضی اللہ تعالی عنہ دے 6 بیٹے 4 بیٹیاں او مسلمانوں آل عباس آل عتیل آل جعفر آل علی انہاں سارے دی اولاداں اہل بیت اندر شامل نے ساڈیاں او میریاں اور تواڈیاں ماواں امہات المومنین وی ساریاں اہل بیت اندر او مسلمانوں شامل نے پھر میں آخری جملے کہہ کے اجازت لواں میں اہل بیت دا نوکر میں نوکر خاص صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ خر مسلمان دا میں اہل بیت دا نوکر صحابہ اہل بیتوں پر نچاور جان کر دے سر تے اہل بیت وی ہر ویل دم اینا دا بھر دے سر اینا وچ کار رہندا سی اینا وچ کار رہندا سی صدا موسم بہارا دا اے جنتی لوگ نہیں سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دانوں کر